اسی میں ایک ڈوڑھا تے ایک نظم رول گئے کو منزل نہیں لبھدی راہ بے ترتیب نظر جن واہ واہ رول گئے کو منزل نہیں لبھدی راہ بے ترتیب نظر جن جی میں تھان تو آنج تھے کپڑے دے تاہ بے ترتیب نظر بہت جن اچھا واہ واہ دو ڈہ ترتیب وچ گھن آندا ڈاہ بے ترتیب نظر جن تو گئے تاں شازر زندگی دے ساہ بے ترتیب نظر جن اور میں ایک نظم کامران قمر سنگھ نظم لکھو کوئی خوف سینے ستا پے کوئی نیندرے اکھیں موٹے ہوئے نہ چیندی نی پئی آوݨ دا ساڈی نس نس وچ ڈر رادھا گئے ساڈی نسلیں وچ بہت اچھے بے سمت سفر دے راہی ہیں بے چنت اندھارے جھٹ ہن پئے اساں بانگ بلال دے بھالے وچ بیا کتنا عمر لنگھاوݨی ہے یا گال ساکو سمجھاوݨی بہت اچھے واہ واہ ساڈیاں نسلاں کتنے عرصے تئیں لب سی کے گنگیاں رہ ویسن ساڈے حق وچ بولن والیاں جاں کیا روز زباناں کپ گھن سن واہ اور ساڈی مرضی مرضی نہ راسی یا مرضی مرضی رہ ویسی ساڈے کول ایمان دے تاجر آ کے توڑی کلمہ مول گھن سن یا ول قرآن وکو تھی سی اور ساڈے لفظ بندوق دے ڈر کولوں ساڈی مرضی کول مکر ویسن ساڈے لفظ دعا دے بکل توں پتے کتنے توڑی کر ویسن یا ات غیور جواں ساڈے ایمان کولوں وی پھر ویسن یا گال ساکو سمجھاوے کوئی خضر آوے ویلھے دا جڑا آ کے رستہ دان کرے ساڈیاں نسلیں تے احسان کرے بہت اچھے